بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا الجنة التي كنتم توعدون۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، گر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ، گر دریا ہے آقا تو کنارے ہیں صحابہ۔ ہم واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور یہ تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، مولا اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں۔ مولا تو رحیم ہے تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے۔ تو رحیم ہے تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا ہمیں، تیرے کرم پہ مولا یقین ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی جڑی آیت کریمہ دا حصہ میں اس وقت تلاوت کر چکے ہاں، اس قرآن پاک دی آیت دے اندر اللہ نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اکرام دے ایمان دا ذکر کیتا ہے۔ اس دنیا کائنات اندر سب تو زیادہ ایمان دے مضبوط صحابہ اکرام سن، اور پھر نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نے انہاں نو جنتی آکھیا ہے۔
اور اللہ فرماندے نے اے او لوگ نے جنہاں نے اپنے ایمان دے اندر پختگی اختیار کیتی، پھر اللہ دی توحید تے ڈٹ گئے، اور پھر جس طرح دے موسم، جس طرح دا معاشرہ، جس طرح دا ماحول آیا، صحابہ کرام اللہ اور اس دے رسول تو پھرے نہیں، ساڈے ورگے نہیں پیسے ویکھ کے تے اسی پھر جانے ہیں، دولت آئی بندہ اسلام تو گیا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو اللہ نے دنیا تے گارنٹی دیتی ہے، اور پھر صحابہ اکرام دنیا اندر امت واسطے نمونہ بھی بنے۔ فرمایا اے او لوگ نے جنہ دے دلاں نو میں پرکھیا ہے۔ اللہ نے نا انہاں دیاں صفتاں بھی بیان کیتیاں نے قرآن پاک اندر۔ فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، کہ اے او لوگ نے جڑے اپنی آوازاں نو میرے نبی دی آواز تو اونچا نہیں ہون دیندے، اور اینا عزت و احترام، انی توقیر کرنے والے صحابہ، اور فرمایا اے او لوگ نے جنہ نے اللہ دے رسول دا حد درجے دا احترام کیتا ہے، اور پھر میرے محبوب علیہ السلام اور نبی علیہ السلام دے صحابہ اس روبے زمین تے دھرتی تے اللہ ذوالجلال دے او برگزیدہ بندے گزرے نے جنہاں نے اللہ دی توحید، اللہ دی وحدانیت منن دی اخیر کیتی گئے۔ ادھر اللہ نے صحابہ نو پابند کیتا کہ اپنی آوازاں میرے نبی دی آواز تو اونچا نہیں ہوਣ دینا، اگر تسی انج کرو گے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، اگر تسی میرے پیغمبر دی آواز تو آواز اچھیاں کرو گے، اپنے آپ نے مقدم کرو گے، تو سانو پتہ نہیں چلے گا تہاڈیاں نیکیاں ان تحبط اعمالکم، تہاڈے اعمال ضائع کر دیتے جان گے۔ پھر اللہ نے ادھر اے اعلان کیتا ہے، ادھر صحابہ نے مان کے تے عمل کر کے دکھاتا ہے۔ اگلی آیت اللہ پاک نے شان اندر بیان کی ہے، ادھر اللہ نے تاکید کی ہے۔ اس آیت اندر اللہ نے نبی پاک دے صحابہ دی عظمت نو بھی بیان کیتا ہے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں، آج تے ویسے میرا 17 ذوالحج، کیوں جی عبد الرحمن صاحب، تقریباً 17 ذوالحج، 17 ہی ہے تے 18 ذوالحج کل دے دن خلیفہ دوم تے سوم، اول جناب صدیق، دوم جناب فاروق اعظم، سوم جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ، اس روبے زمین دی اونا دی ایک عظیم شہادت دا دن ہے۔ کل دے دن جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے شہادت پائی گئے، اور پھر عثمان اللہ دی زمین دا او مظلوم شخص ہے جن نے فقط ایک حدیث دی خاطر شہادت نوش کی تھی، جامع شہادت ایک حدیث دی منن دی وجہ تو جناب عثمان نو شہید کیتا گیا۔ ساڑھے مسلمان کنیاں حدیثاں چھوڑ دیں دے کوئی پتہ ہی نہیں، کوئی فرق ہی نہیں، لیکن عثمان اللہ دی زمین دا او شخص، او نبی دا صحابی گزرے ہے جن نے فقط ایک حدیث نو منن دے بدلے اندر اپنی جان دا نظرانہ پیش کیتا ہے۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔
ترجمہ اللہ فرماندے نے میرے پیغمبر دے صحابہ او نے جڑے اپنیاں آوازاں نو میرے نبی دی آواز تو چیاں نہیں ہون دیندے، اپنیاں آوازاں نو میرے پیغمبر دی آواز تو پست رکھن والے صحابہ سونیاں کون تے اللہ دے پیغمبر دنیا تو چلے گئے، ہون کیویں آواز نو اچیاں تے جناب پیغمبر دی آواز تے موجود ہی کوئی نہیں، ہون کیویں احترام کرنا ہے آواز دا۔ اللہ فرماندے نے اوے گل سنو مسلمانوں، اگر میرے پیغمبر موجود نہیں، میرے پیغمبر دی حدیث تو اپنی آواز نو چیا نہیں کرنا، میرے نبی دیاں گلاں تو اپنیاں گلاں نو مقدم نہیں کرنا، حدیث دا احترام کرنا میں میرے نبی دی حدیث تے آپ دیاں باتاں دا احترام کرنا ہے۔ فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ فرمایا لوگوں گل سنو نا، میرے نبی دے صحابہ او نے جڑے آواز بھی اچیا نہیں ہون دیندے پیغمبر تو، پھر میں انہاں دے دلاں دا امتحان لے آئے، میں انہاں دے دلاں نو پرکھیا، کسے دے دل دے اندر گناہ کرن دا جذبہ ہے، کسے دے دل دے اندر چغلیاں تے جناب غیبتاں پائیاں جان گیاں، کسے دے دل دے اندر جھوٹ بولن دا جذبہ، کسے دے دل دے اندر دنیا دا گند، کسے دے دل دے اندر زنا تے بدکاری، کسے دے دل دے اندر چغلی تے غیبت۔ اللہ فرماتے نے اوے لوگ کو گل سنو نا، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ فرمایا اللہ فرماندے نے میں اپنے نبی دے صحابہ دے دلاں نو پرکھے آئے تے مینوں صحابہ دے دلاں اندر تقوی نظر آیا ہے، صحابہ دے دلاں اندر پرہیزگاری نظر آئی ہے، خدا خوفی صحابہ دے دلاں دے اندر، صحابہ دے دلاں اندر ایمان دا جذبہ، صحابہ دے دلاں دے اندر نماز پڑھن دا جذبہ، صحابہ دے دلاں دے اندر تہجد پڑھن دا جذبہ، صحابہ دے دلاں دے اندر غم خاری کرن دا جذبہ، صحابہ دے دلاں اندر گناہ تو روکن دا جذبہ، صحابہ دے دلاں دے اندر ایمان دا ایسا جذبہ موجود ہے۔ اللہ نو نالی کہنا پہ آئے اچھا اللہ سونیا جڑے نے کامیاب ترین دنیا دے لوگ گزرے نے، پھر انہاں نو تے پھر انعام بھی تے دینا چاہیے۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، انعام ملن لگا انعام، فرمایا لہم مغفرۃ، سبحان اللہ، لہم مغفرۃ واجر عظیم۔ فرمایا لوگو اے میرے نبی دے او صحابہ نے جنہاں دیاں صفتاں ویکھ کے تے میں انہاں دی مغفرت دا اعلان کر دیتا ہے، انہاں دی مغفرت دا اعلان میں رب نے کیتا ہے۔ فرمایا لہم مغفرۃ، سبحان اللہ، لہم مغفرۃ واجر عظیم، سبحان اللہ، لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ میرے پیغمبر دے صحابہ او نے جڑے کہندے نے ان الذین قالوا ربنا اللہ، ربنا اللہ، صحابہ کہندے نے ربنا اللہ، ساڈا رب اللہ ہے، ربنا اللہ ساڈا رب اللہ ہے، ربنا اللہ، ربنا اللہ ساڈا رب اللہ ہے۔ ثم استقاموا، پھر میرے نبی دے صحابہ اس عقیدے اتے ڈٹ گئے نے، ہائے میرے سونےو ربنا اللہ کہنا کوئی سوکھی گل کوئی نہیں۔ بلال نے مارا کھا کے ربنا اللہ کھیا، ابو بکر نے پتھر کھا کے ربنا اللہ کھیا، عمر نے جناب تک خلیفہ برداشت کر کے ربنا
ربنا اللہ کھیا میرے پیغمبر علیہ السلام نے مکے تے کافراں طائف دے لوگاں تے پتھر کھا کے ربنا اللہ کھیا سمیہ نے جناب شہادت پا کے ربنا اللہ کھیا خباب بن ارت نے اپنے جسم تے تکلیفاں برداشت کر کے ربنا اللہ کھیا میرے نبی دے صحابی اور میرے نبی دے چچا امیر حمزہ اپنے جسم دیاں بوٹیاں کروا کے ربنا اللہ کھیا جڑا بندہ دنیا دے اندر اللہ دے پیغمبر دی دین دی تبلیغ کردائی اوے سونیا انہوں تکلیفاں تے آندیاں نے انہوں پریشانیاں دا سامنا تے کرنا ہی کرنا پیندا ہے اب دیکھو نا جڑا والے دا واقعہ عید الاضحیٰ دے دن شار پسندہ نے میرے پیغمبر دے دین دے متوالیاں نو توحید ربنا اللہ کہن دے بدلے دو بھائیاں نو کہ شہید کر دیتا ہے اور اونا دا کی موقف سی دوسرے لوگ کہندے سن اونا دا موقف ہے سی کہ قربانی اللہ دے نام دی کیتی جاندی ہے غیر اللہ دے نام دی نہیں کیتی جاندی اونا جناب شار پسند لوگاں نے سارے نے جمع ہو کے پروپوگنڈا کیتا توحید والیاں نو قتل کر دیتا کس بدلے ربنا اللہ دے بدلے دے اندر جڑا والے دا تسی 97 چک دا واقعہ اور تسی جناب سوشل میڈیا دے ذریعے بڑا پھیلیا تے بڑا جناب پوری دنیا تک پہنچیا ہاں ایک پارٹی دا پیغام سی کہ جناب غیر اللہ دے نام دی قربانی دیتی جا سکتی ہے اللہ تو علاوہ بھی چھری پھیری جا سکتی ہے اللہ تو علاوہ بھی جناب جانور ذبح کیتا جا سکتا ہے ادھر جناب اہل توحید دا پیغام سی کہ اللہ تو علاوہ سونیو قربانی نہیں کیتی جا سکتی غیر اللہ دے نام دا قربانی دا جانور غیر اللہ دے نام دا ذبح نہیں کیتا جا سکتا تقریباً 11 بجے دا ٹائم سی عید الاضحیٰ دا دن تے انہاں جناب شر پسنداں نے جنہاں نے کہا قربانی اللہ دے نام دی کیتی جا سکتی ہے غیر اللہ دے نام دی چھری نہیں پھیری جا سکتی قربانی فقط اللہ دے نام دی جانور ذبح فقط اللہ دے نام دا کیتا جا سکتا ہے ہائے میرے سونےو اے جناب پیغام صحابہ دا بھی تے نبی دے یاراں دا بھی اور پیغام انبیاء کرام دا بھی کیڑی روبے زمین تے جماعت ہے جڑی جماعت کہندی ہے قربانی بھی ہر چیز ہر دنیا دا جناب اللہ دے رستے دے اندر ذبح کرن والا جانور اللہ دے نام دا ہی کیتا جاندا ہے اوے اونا بے ایمانہ شر پسنداں نے جمع ہو کے مسجد دے سامنے دو ویراں نو قتل کر دیتا دو ویراں نو شہید کر دیتا اس جرم دے بدلے دے اندر اے کیوں آندے نے کہ قربانی اللہ دے نام دی کیتی جا سکتی ہے قربانی تے بابے دے نامی بھی کیتی جا سکتی ہے سونے ہو اے ہوئی تے پیغام رب دا قرآن دندا پہ ہے اوے وہ دو ویر اپنی جان دا نظرانہ پیش کر کے عید الاضحیٰ دے دن وڈی قربانی اپنے جسم دی دے کے دنیا تو چلے گئے نے اور پیغام صحابہ والا دے کے دنیا تو گئے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون سوڑیو پھر وہ بندہ ڈٹ جاندا ہے جڑا اللہ والا ہوئے آؤ تو انہوں میں اگے پیغمبر دی حدیث سناوا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما دے جڑا بندہ میری اطاعت کرے گا نا اطاعت وہ جنت اندر میرا گوانڈی ہوئے گا صلی اللہ علیہ وسلم ہر معاملے اندر جڑا اطاعت کرے گا پیغمبر دی آپ نے فرمایا او بندہ میرا گوانڈی ہوئے گا تو قیامت والے دنوں اس بندے نو اللہ آسانی بھی دوے گا آؤ میں جس موضوع نو بیان کرنا چاہنا میرے پیغمبر دے صحابی نے کہ حدیث دے بدلے اپنی جان دا نظرانہ پیش کیتا ہے کون میرے پیغمبر دے صحابہ پیغمبر دے یاراں وچوں میرے نبی دے پہلے یار دا نا ابو بکر
عمر عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا او یار میرے نبی دا دورہ دماد عثمان میرے پیغمبر دا او عثمان جن نے جناب اپنی زندگی دے اندر بڑے بڑے دکھ اسلام واسطے برداشت کیتے نے عثمان غنی عثمان مظلوم مدینہ عثمان جن دا 40 دن تک پانی مدینے دے اندر بند کیتا گیا عثمان جناب میرے نبی دے صحابہ تے جانسارا وچوں اللہ نے مال کچھ عثمان نو زیادہ ہی دیتا ہے عثمان دیکھدا رہندا ہے کدوں میرے پیغمبر دی زبان دے الفاظ آن کدوں میرے پیغمبر دی زبان کھلے تے میں عثمان پیغمبر دی زبان تے اپنا مال قربان کر دیا مسجد نبی دیکھو نا ہن مسجد ہن جننے کو حدود عرب اندر مسجد نبی آج موجود ہے نا سمی صاحب اودوں پورا مدینہ اینا کوئی سی پورا مدینہ جنی ہن مسجد نبی مدینہ منورہ دے اندر موجود ہے نا جن رقبے دے اندر طارق کاکڑ صاحب اسی تو اتھے گئے یقین جانو پیغمبر دی سونی مسجد اینی وسیع ہو گئی ہے اینی وسیع ہو گئی ہے بندے دا دل خوش ہو جاندا ہے لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور اندر جتنی آج مسجد نبی دا حدود اربا جنہ رقبہ آج مسجد نبی دا پیغمبر دے دور اندر پورا مدینہ شہر اینا کو ہندا سی تے میرے پیغمبر نے صلاۃ والسلام نے دیکھیا صحابہ دی تعداد بڑھتی جا رہی ہے بڑھتی جا رہی ہے بڑھتی جا رہی ہے نال یتیماں دے پلاٹ نے میرے پیغمبر دیاں نظراں چلدیاں کدی اس پلاٹ تے پیندیاں نے نال خیال آندا ہے کدھر زیادتی بھی نہ ہو جائے اے تے یتیماں دا پلاٹ ہے مسجد نبی بھی جناب تنگ پہ گئی ہے تے انہوں وسیع کرنا چاہیدہ ہے میرے پیغمبر نے صحابہ نو بلایا مدعا بیان کیتا ہے مسجد نبی دے اندر میرے پیغمبر فرمان دے رہو میرے صحابہ گل سنو تو انہوں بھی پتا کہ مسجد نبی دا ہر حدود اربا مسجد نبی دی تنگی جناب نمازیاں دی وجہ تو مسجد نبی دا سیم تے مسجد نبی دا حال تنگی دا سما پیدا کر رہا ہے تے سونے صحابہ گل سنو نا کیڑا بندہ ہے یتیمہ دا پلاٹ ہے انہوں ڈبل کر کے یتیمہ نو پیسے دے کے جڑا بندہ مسجد نبی دی وسعت کرے گا میں محمد ان جنت دی ضمانت دے ناما میرے پیغمبر دے صحابہ تے خاموشی چھا گئی کیونکہ سارے تے ماڑے ماڑے سن اسلام دا ابتدائی وقت سی اسلام دا ابتدائی دور سی تے میرے پیغمبر دے صحابہ سارے میرے نبی دے جانسار سارے میرے پیغمبر دے فداکار ذہن دے اندر ایک کوشش ہے اللہ سانو دوے تے اسی اللہ دے رستے اندر زیادہ خرچ کریے اس مجمع اندر میرے نبی دا عثمان بھی بیٹھا ہے عثمان مالدار بڑا ہے عثمان دولت مند بڑا ہے اٹھیا کہندا سونے دعا کر دیو میں عثمان اے پلاٹ دے پیسے ڈبل کر کے خرید بھی لینا وا تے مسجد نبی نو وقف بھی کر دینا وا میرے نبی دیاں اکھیاں ڈل پیاں میرے پیغمبر رون لگ پے تے چہرہ خوشی نال اسمان ناول کر لیندے نے اللہ میرے عثمان تے راضی ہو جا اللہ عثمان نے مسجد آج جڑی مسجد نبی آج موجود ہے جڑا پیغمبر دا روزہ موجود ہے جتھے میرے پیغمبر دی قبر پاک ہے جتھے میرے محبوب پیغمبر لکھے سلام دے یار ابو بکر ستے نے حضرت عثمان حضرت عمر فاروق کرام پہ کر دے نے میرے سونے ہو جنہوں کہندے نے ما بین بیتی سبحان اللہ ما بین بیتی و منبری روزہ تم من ریاض الجنہ میرے نبی نے فرمایا سی اب میرے منبر تو لے کے او ایشا دے حجرے تک دی جگہ نو اللہ نے جنت دے باغاں وچوں باغ بنا دیتا ہے تے جان دے جگہ خرید کے کنے لے کے دتی سی اے میرے عثمان نے لے کے دتی سی سونےو میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ مسجد نبی دے اندر آ کے ایک نماز پڑھے گا اللہ نو جناب 1000 نماز دا ثواب عطا کر دے گا جان دے میرے پیغمبر فرماندے
فرماندے نے جڑا بندہ مسجد بناوندا ہے جنہ بنان والے نو ثواب پہنچدا ہے جڑا بناوندا ہے تے جڑے آ کے بعد اندر او دے اندر نمازی نماز پڑھدے نے جنہ ثواب نمازی نماز پڑھن والے نو اللہ عطا کرے گا او نہیں انہاں دا برابر دا ثواب اللہ مسجد بنان والے نو بھی عطا فرما دیندا ہے تے پھر مینوں کہہ لین دیو ہن لکھاں دنیا جاندی ہے مدینہ منورہ دے اندر کروڑاں لوگ جاندے نے حج کر کے آندے نے عمرے کر کے آندے نے تے جنیاں نمازاں پڑھ کے لوگ جاندے نے کوئی جناب انڈیا تو چلیا مسجد نبی اندر نماز پیا پڑھدا ہے کوئی پاکستان چلیا تے نماز مسجد نبی دے اندر پڑھ رہا ہے کوئی جناب انگلینڈ وچ چلیا نماز مسجد نبی اندر پڑھ رہا ہے کوئی جناب انڈونیشیا تو چلیا تے نماز مسجد نبی اندر پڑھ رہا ہے تے جنہ نماز پڑھن والے نو سانو ثواب ملے گا اونا اس امام نو ساڈیاں نمازاں دا برابر دا ثواب ملے گا اوے سونےوا میرے عثمان نو اج دنیا اندر پھونکن والے تے بکواس کرن والے اونا دی بکواس مک جائے گی میرے عثمان دیاں نیکیاں نہیں مکن گیاں لہم مغفرۃ و اجر عظیم سبحان اللہ میں بھی مسجد نبی چ الحمدللہ نمازاں پڑھ کے آیا طارق کاکڑ صاحب بھی نمازاں پڑھ کے آئے حاجی عبدالقیوم صاحب بھی قاری خلیل الرحمن جوید صاحب بھی مولانا منظور احمد صاحب جن نے بھی اسی تے گئے نا لیکن جڑے بندے ساڈے تو علاوہ لکھاں دنیا جا رہی ہے ساڈا ایمان ہے نماز سمیع اللہ ساجد پڑھیے ثواب اللہ نے عثمان نو دے دیتا ہے نماز طارق کاکڑ نے پڑھی ہے نماز اللہ پاک نے اجر جناب عثمان نو دے دیتا ہے مسجد نبی اندر نماز پڑھنے والا حاجی عبدالقیوم ہے لیکن اس دی نماز دا ثواب اللہ پاک برابر عثمان نو دے رہا ہے نماز پڑھنے والا پاکستانی ہے ثواب اللہ پاک عثمان دے کھاتے پا رہا ہے نماز پڑھنے والا انڈونیشیا دا ہے ثواب اللہ عثمان نو دیندا پیا ہے نماز پڑھنے والا انڈیا دا ہے ثواب اللہ عثمان نو دیندا پیا ہے نماز پڑھنے والا اوے سونیا برطانیہ دا مسلمان ہے او دی نماز دا ثواب اونوں بھی مل رہا ہے عثمان نو بھی مل رہا ہے سبحان اللہ اللہ دی تقسیم تو صدقے اللہ پاک دی محبت انصاف تو صدقے آؤ اگے توجہ فرماؤ میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا حضرت سیدہ فاطمہ دے نکاح دا موقع آیا تسی اگے بھی سنیا ہوئے گا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح چ بھی کام آئے نے کیویں کام آئے نے دو یار آئے نبی پاک کو ابو بکر عمر تے کہندے نے سونے محبوبہ ناراض نہ ہوئے تے اسی سیدہ فاطمہ دے نکاح دا انتخاب کر کے بندے دا آئے اسی علی دا رشتہ لے کے آئے ہیں بیٹی فاطمہ واسطے تے میرے پیغمبر فرماندے نے میں فیصلہ تہاڈا قبول کر لیا ہے ذرا مینوں دسو تے صحیح علی دے کول کوئی چیز کوئی جناب ولیمے واسطے خرچہ پانی بھی ہے کہ کوئی نہ آخے تے پوچھنا پہ گا آخے پوچھئے جناب سیدنا علی المرتضی کو پہنچو عثمان آپ پیارے ابو بکر تے عمر آخے پیارے علی تینو مبارکہ ہون اللہ دے پاک پیغمبر نے اپنی بیٹی دا نکاح تے نل کرم دا فیصلہ کر لیا ہے تے کوئی پیسے پوسے ہیں جدنا ولیمہ کیتا جا سکے آخے نا میرے کوڑے بدر دی لڑائی دی زیرہ ہی موجود ہے آخر زیرہ دے دیتے زیرہ بیچ دینے زیرہ کون لوے گا زیرہ تے بڑی پرانی جائیے تے سیدنا ابو بکر عمر فرماندے نے پیارے علی انج کر زیرہ تے دے نا کم از کم اسی زیرہ بیچنے آنا مدینے وچ تے چلو پرانی ہے لیکن اللہ پاک برکت پائے گا تے ثواب اللہ تینو بھی عطا کرے گا اور پھر اللہ اجر عطا کرے گا تینو تو اپنے نکاح دے موقع دا بندوبست کیتا ادھروں چلے جناب سیدنا ابو بکر تے عمر زیرہ علی دی پکڑی گئے پکڑ کے مدینے دے بازار دے اندر آئے نے جا کنڈا کھڑکایا عثمان دا عثمان نے دیکھیا زیرہ ہاتھ
چادر پیارے سیدنا علی المرتضیٰ دی لگ دیئے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی جناب ابو بکر فرماندے نے او میرے پیارے پیارے عثمان تینوں مبارکاں کھوون اللہ دے پاک پیغمبر نے اپنی بیٹی دا نکاح تیرے ویر علی نال کرم دا فیصلہ کر لیا ہے آخر خیر مبارک اے زیرہ تے میرے علی دی جاب دیئے ہاں زیرہ علی دیئے کیوں لے کے آئے جے آخر علی کڑ پیسے ہی کوئی نہیں علی دے کڑ مال و دولت ہی کوئی نہیں تے انج کر کوئی خرید و فروخت واسطے مدینے دے اندر خرد دے نال نکلے آ زیرہ فروخت ہو جائے تے پیارے پیغمبر دے یار اس پیارے پیغمبر دے پیارے علی دے نکاح دا بندوبست کیتا جائے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اے زیرہ مینوں دے چڑھو نا حضرت عثمان غنی نے زیرہ دے ڈبل کر کے پیسے دیتے نہیں زیرہ جن نے پیسے پرانی دے دیتے نے پیغمبر دے کوڑ آئے سیدنا حضرت ابو بکر عمر نبی پاک نو آکے پیغام دیتا ہے سونے عثمان نے علی دے نال کنی بڑی نیکی کیتی ہے علی نو پیسے بھی دیتے نے تے پرانی دے نوی دینی دے دیتے نے اور ڈبل کر کے دے دیتے نے تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے چہرہ عثمان نوال کر لیا فرمایا اللہ میرے عثمان تے راضی ہو جا اللہ عثمان کنا چنگا ہے آج پیابو علی نو پیسے دی لوڑ پئیے تے عثمان نے پیسے ڈبل کر کے دے دیتے نے ادھروں زیرہ پکڑیے تے سیدنا عثمان غنی بھی چل دے آ گئے اکھے اللہ دے نبی جی آج زیرہ میری ہو گئی ہے جی تواڈی ہو گئی ہے اکھے دا مالک بھی میں بن گیا ہن میں کسے نو دیواں کسے نو رکھاں میری مرضی ہے فرمایا جی عثمان تیری مرضی ہے ہن چاہے رکھ یا کسے نو عنایت کر دے حضرت سیدنا عثمان عرضاں کر دے نے سونے محبوبہ اس زیرہ میں پیارے عثمان پیارے علی نو دوبارہ لٹاندا پیاواں میں اپنے علی نو دوبارہ زیرہ دے نکاح دے موقع تے پیارے علی نو نکاح دے موقع تے تحفہ تن پیش کرنا کیونکہ میرے ویر دی شادی ہے جڑے پیسے میں دیتے نے اونا پیسے آنڑ میرے علی دا کار بار چل جائے گا زیرہ میں دینا پیا زیرہ جنگام در پینن والا لباس ہندہ لوئے دا کافرہ جناب دشمنہ تو بچن واسطے زیرہ کہم دینے پیارا علی زیرہ پین کے جنگاں لڑے گا اسلام واسطے جمنا سواب اللہ علی نو دوے گا اللہ اونا عثمان نو بھی عطا کر دوے گا اے میرے پیارے پیغمبر دا عثمان رضی اللہ تعالی اور عثمان کاؤنے یکے بعد دیگرے میرے پیغمبر دیاں دو بیٹیاں عثمان دے نکاح دے اندر نے ایک جنگ ہوئی ہے میرے پیغمبر دی بیٹی اس جنگ دے دوران بیمار ہے سیدہ رقیہ دے ساتھ ٹوٹ دے نظر آ رہے نے میرے نبی دی بیٹی ہے تے بیٹی بڑی بیمار ہو گئی ہے عثمان جانا چاندے نے جنگ دے اندر جہاد کرنا چاندے نے میرے نبی نے عثمان نو روک دیتا ہے عثمان نہ جاویں تیری اہلیہ بیمار ہے پتہ لگا گھر والے تو بیمار ہوئے تے بندہ اوندا پتہ لوے او دی عیادت کرے تے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی ہن جناب عثمان اپنی اہلیہ دی نبی دی بیٹی دی عیادت پہ کر دینے رقیہ ہن دن گزر گئے نے در پتہ لگا اللہ پاک نے محمد رسول اللہ نو فتح عطا کر دیتی ہے جنگ بدر ہوئی ہے بدر دا مارکا فتح کر کے میرے محمد مدینے دے اندر آمدے پہنے صلی اللہ علیہ وسلم ادھر میرے نبی دی تیر رقیہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی لاڈلی بیٹی اپنے سرتاج عثمان نو عرضاں کر دیاں نے عثمان دی ویکھو نا مدینے دے رستے اندر کچھ مدینے دے رستے دے اندر کتے میرے ابو جی دا پتہ لگا ہوئے میرے ابو جان دا پتہ کر کے آؤ میرے ابو جان آندے پہنے کہ نہیں آندے پہ ادھر جناب عثمان باہر نکل دینے جناب مدینے دیاں سرحداں تے پہنچ دینے واپس آ کے کہم دینے رقیہ
اللہ دے پیغمبر دی کوئی خیر خبر نہیں آ رہی۔ رقیہ پھر عرضاں کر دیاں نے عثمان جی جاؤ نا، تانوں اللہ دا واسطہ جے میرے ابو جان دا پتہ کر کے آؤ، میرے ابو جان آندے پے کہ نہیں آندے پے۔ ادھروں رقیہ میرے پیغمبر دی بیٹی، اللہ دے پیغمبر اپنے باپ دیاں راواں ٹڑدی ٹڑ راواں تک دیاں نبی دی بیٹی دنیا تو ٹر گئی ہے۔ رضی اللہ تعالی عنہا ادھر مکہ فتح ہویا، صحابہ نے نعرہ تکبیر بلند کیتا ہے۔ ادھر میرے پیغمبر دا استقبال کرنے واسطے سارے صحابہ نظر آ رہے نے۔ صحابیات پردہ کر کے میرے پیغمبر دے استقبال اندر آئیاں۔ میرے نبی دی نظر چلدی چلدی مجمع تے پئی ہے۔ میرے پیغمبر فرماندے نے سارے ہی آئے جے، نہ میرا عثمان آیا ہے تے نہ میری بیٹی آئی ہے۔ عثمان کتھے میں، میری بیٹی رقیہ کتھے میں؟ تے صحابہ عرضاں کر دے نے سونیا محبوبہ جس عثمان نو تواڈیاں نظراں لبدیاں پئیاں نے، جس تواڈی بیٹی رقیہ تواڈیاں نظراں جس رقیہ بیٹی نو تلاش پئیاں کردیاں نے، سونیا تواڈی بیٹی تواڈیاں راواں تک دی فوت ہو گئی ہے۔ میرے پیغمبر سدھے عثمان کتھے؟ اگے عثمان قبرستان اندر، رقیہ دے جناب کفن دفن دا انتظام ہو رہا ہے۔ جاندیاں نو میرے نبی دی بیٹی رقیہ دی قبر تے مٹی پہ گئی ہے۔ میرے نبی سرانے پہ گئے نے تے اپنی سیدہ اپنی بیٹی دے واسطے دعاواں کرن لگ گئے نے۔ کہندے نے اللہ میری بیٹی رقیہ نے اسلام دی خاطر بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے، مال کا پروردگارا میری بیٹی رقیہ نو معاف کر دے، میری بیٹی رقیہ نو معاف کر دے۔ دن گزرے تے سیدنا عثمان غنی کدی چوکاں اندر روندے نظر آندے نے، کدی مدینے دیاں گلیاں اندر میرے نبی نال ملاقات ہوندی ہے، روندے نظر آندے نے۔ میرے نبی فرماندے نے عثمان موت دا اختیار میرے کول کوئی نہیں، موت دا اختیار تے اللہ کول ہے۔ کہندا عثمان عرضاں کردا سونیا محبوبہ میں اس واسطے نہیں روندا، میں تے رو اس وجہ تو رہیا ہاں اگے میں مدینے دیاں گلیاں اندر ٹردا ساں تے لوگ کہندے سن عثمان نبی دا دماد جاندا پیا ہے، نبی دا دماد ٹریا جا رہا ہے۔ سونیا محبوبہ ہن کوئی نہیں کہندا محمد دا دماد جا رہا ہے صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماندے نے پریشان نہ ہو، رقیہ چلی گئی ہے تے عثمان میں اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال کر دینا۔ ام کلثوم دا نکاح میرے نبی نے عثمان دے نال کیتا ہے رضی اللہ تعالی عنہ۔ ام کلثوم کچھ وقت گزریا، میرے نبی دی دوسری تھی بھی دنیا تو ٹر گئی ہے۔ میرے پیغمبر نو دکھ دنیا تے کنے آئے نے، اور بیٹیاں فوت ہو جان تے نبی دا دکھ یاد کر کے رو لیا کرو، بیٹیاں نو دکھ آوے تے محمد دیاں تیاں دا دکھ یاد کر لیا کرو۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم بھی رو رہے نے، عثمان بھی رو رہے نے۔ آپ فرماتے ہیں عثمان ہن تے میں محمد دی بیٹی کوئی نہیں، ہن تے میں محمد دی تھی کوئی نہیں۔ عثمان تو اتنا چنگا ہے، اتنا چنگا ہے، محمد دیاں بیٹیاں 40 بھی ہوندیاں، یکے بعد دیگرے فوت ہوندیاں جاندیاں، میں تیرے نکاح دے اندر دیندا جاندا۔ عثمان تو اتنا چنگا ہے۔ اگے غور کرو، جنگ تبوک دا موقع آیا، میرے نبی نے فرمایا کیڑا بندہ ہے جڑا بندہ اسلام دے واسطے اپنے مال تے جان دی قربانی پیش کرے۔ صحابہ اٹھو، جنگ تبوک واسطے اللہ دے دین نو تواڈے پیسیاں دی لوڑ پہ گئی ہے، رب دے دین واسطے اپنا مال بھی خرچ کرو۔ حضرت عثمان اٹھے نے 750 اونٹ پہ میں ساز و سامان پیغمبر دی جناب خدمت دے اندر پیش کیتا ہے۔ پھر پیغمبر نے اعلان کیتا ہے ہلے اور بھی ضرورت ہے، حضرت عثمان غنی نے پھر مال پیش کیتا ہے۔ میرے پیغمبر نے تیسری مرتبہ جناب اعلان کیتا ہے، پھر تیسری مرتبہ عثمان اٹھ پیا ہے۔ میرے پیغمبر نے چوتھی مرتبہ اعلان کیتا ہے اسلام واسطے پیسے ہیں، اسلام
اسلام نو دین نو پیسیاں تے مال دی ضرورت ہے اللہ دے رستے اندر جہاد کرن واسطے جانا ہے سواریاں دی ضرورت ہے 750 دے قریب اونٹ جناب عثمان نے گھوڑے تے خچر پیش کر دیتے نے میرے محبوب پیغمبر علیہ السلام اور پھر ایک تھیلی لئیے حضرت عثمان غنی نے انج کر کے میرے پیغمبر علیہ السلام دے خطہ مبارکاں تے پیسیاں دی بھری تھیلی رکھ دیتی ہے انج کہہ لو کہ کروڑ تے لاکھ میرے پیغمبر دے قدماں اندر عثمان نے رکھ دیتے نے نال میرے پیغمبر عثمان دے پیسے دیتے ہوئے دائیں بائیں پہ کر دینے نال فرماتے نے ما ذر عثمان ما عمل بعد هذا اليوم ما ذر عثمان ما ذر عثمان ما عمل بعد هذا اليوم عثمان تو اللہ دے دین دے نال اتنی نیکی کیتی ہے دین دے نال اتنی مدد کیتی ہے آج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے تو پھر بھی جنتی ہے تو کوئی بھی عمل نہ کرے تو پھر بھی جنتی ہے اور میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ دی مسجد نبی اندر تشریف فرمانے تے جدوں شام دی نماز ہوندی ہے تے ہنیرا پہ جاندا مسجد وچ لائٹ کوئی نہیں مسجد وچ بجلی تے ہوندی کوئی نہیں سی تے جدو شام دا وقت مغرب ہونی نا سورج غروب ہونا ادھر میرے حال ویکھو تے جناب عثمان غنی بھی تشریف فرمانے تے نبی پاک نے نماز پڑھائی ہے غالباً مغرب دی تے آپ فرماندے نے میرے صحابہ سجے کھبے ویکھ دیو سجے کھبے ویکھ دیو مسجد نبی دے اندر کنا اندھیرا چھا گیا ہے دیکھ دیو تے مسجد نبی دے اندر چراغاں دی ضرورت ہے مسجد نبی دے اندر روشنی دی ضرورت ہے حضرت عثمان غنی نے بار تجارت تو بہترین چراغ منگوائے نے مسجد نبی دیاں چاراں نکراں دے اندر رکھ دیتے نے تے میرے پیغمبر نو آ کے عرضاں کردے نے سونے محبوبہ تسی کیا سی نا روشنی دی ضرورت ہے تے میں عثمان نو اللہ دے توفیق دیتی ہیں میں 4 چراغ لے آکے تے مسجد نبی دے اندر رکھ دیتے نے ہن اللہ دی توفیق نہ رب دا گھر روشن ہو گیا میرے پیغمبر مسجد نبی اندر ٹرے جا رہے نے تے نالے دعا پہ کر دے نے یا اللہ عثمان تے راضی ہو جا اللہ تیرے عثمان نے تیرا گھر روشن کیتا ہے اللہ تو عثمان دی قبر نو روشن کر دے پھر جناب عثمان غنی پھر مدینہ منورہ اندر پانی دا انتظام نہیں پانی تے پھر پانی دا ایک کنواں بھی موجود ہے وہ کنواں بھی یہودی دی ملکیت اندر ہے یہودی پانی نہیں پین دیندا مسلماناں نو پانی نہیں پین دیندا صحابہ نو میرے پیغمبر نے پھر مجلس شورا بلائی ہے مجلس شورا بلائی مسجد وچ آپ فرماندے نے میرے صحابہ گل سنو پانی دی بڑی قلت ہے پانی پین دے واسطے بڑی دقت ہے بڑی جناب پریشانی دا سامنا ہے تے ایک کنواں تسی بھی جان دیو مسجد نبی دے جناب اطراف دے اندر مدینہ منورہ دے اندر تے یہودی دائے تے یہودی مسلماناں نو پانی نہیں پین دیندا تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا کنواں لے کے خرید کے تے اللہ دے رستے اندر وقف کر دے میں محمد نو جنت دی گارنٹی تے ضمانت دینا وا صلی اللہ علیہ وسلم حضرت عثمان اٹھے رضی اللہ تعالی یقین جانو ساڑھے پیسے نولیاں لگ جاندی ہیں اللہ دے راج دینا ہی نصیب نہیں میں ساریاں نو نہیں کہندا بڑے بڑے اللہ دے ولی اللہ دے راج خرچ کر دینے جڑا یقین اللہ دے رستے اندر دیندا ہے پھر اللہ دیندیاں نو دیندا ہے کہندے نا رب دیندیاں نو دیندا ہے نبی پاک نے فرمایا جڑا رب دے راج خرچ کردا ہے اللہ دا مال ڈبل کر دیندا اللہ انہوں رزق وادو دیندا ہے اللہ مال بھی عطا کردا ہے اور یقین جانو جڑا بندہ رب دے رستے اندر صدقہ کردا ہے اللہ پاک انہوں 3 برکتاں دیندے نے 3 برکتاں پہلے نمبر تے اللہ پاک دی عمر دے اندر اضافہ کر دیندے نے اللہ پاک دے رزق وچ بھی وعدہ کر دیندے نے تیسرے نمبر تے صدقہ کرنے والے نو اللہ پوری موت تمہیں بچا لیندے نے دعا کیجئے اللہ پاک سانو نیک رستیاں تے خرچ کرن دی توفیق عطا فرمائے حضرت عثمان غنی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان اٹھے آپ نے فرمایا کیڑا بندہ ہے جڑا یہودی کو کنواں لے کے اللہ دے رستے اندر وقف کرے گا میں محمد نو جنت دی ضمانت دینا وا
حضرت عثمان غنی اٹھے سونے محبوبہ دعا کر دیو حضرت عثمان غنی نے جیب دے اندر پیسے پائے نے تے جا کے کنویں دے یہودی دے کول چلے گئے نے تے جدو یہودی دے کول عثمان گئے نے تے کنویں دے پیسے وہ ڈبل کر کے مانگ رہے ہیں انہیں بندے بھی نہیں جنہ وہ مانگ رہے ہیں نجائز فائدہ اٹھا رہے ہیں حضرت عثمان غنی نے جیب اندروں پیسے کڈے تے یہودی دے ہاتھ دے اوتے جڑا زیادتی دے نال پیسے زیادہ لے رہا ہے وہ نہیں پیسے دے کے کنواں اللہ عثمان نے خرید بھی لے آئے تے اسے کنویں دا پانی ٹھنڈا تے میٹھا انج پیالہ بھر کے تے نبی پاک دے کول عثمان ٹریا ٹریا آ گیا ہے آپ فرماندے نے عثمان کیویں کیویں آیا ہے اگے اللہ دے نبی جی تسی کہیا سی جڑا بندہ اے کنواں خرید کے وقف کرے گا رب دے رستے اندر میں اس میں محمد نو جنت دی ضمانت تے گارنٹی دینا وا صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اللہ نے تواڈے عثمان نو توفیق دتی ہے کنواں میں خرید بھی لے آئے اللہ دے رستے اندر وقف بھی کر دیتا ہے تے سونے محبوبہ میں پانی لے کے آیا وا اس کنویں دا مٹی دا پیالہ ہے میرا دل کردا ہے میری خواہش تے آرزو ہے اونی دیر تک میں کسے نو پانی پین ہی نہیں دینا جنی دیر تک اللہ دے پیغمبر میرے سونے محمد نہ پی لین صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے عثمان لے آنا اگر تم میں نو پانی پلانا ہے تے نہ تین پانی پین واسطے تیار آ قریب سی کہ نبی پاک پیالہ پکڑ دے تے پانی پی لیں دے یہ واقعہ میں کتے اگے بھی سنایا جمعے دے خطبے دے اندر عثمان 5-7 قدم پیچھے ہو گیا وہ عثمان تو پیان واسطے ہیں تے پیچھے کیوں ہو گیا سونے اما بوبا جے بے ادبیاں نہ سمجھو تے میری ایک دل دی خواہش تے آرزو ہے میرے نبی فرماندے عثمان تیری کی آرزو ہے اگر سونے محبوبہ میری خواہش ہے کہ میں اپنے سونے پیغمبر نو اپنے ہتھاں دے نال خود پانی پلاواں سونے میری خواہش ہے میں اپنے ہتھاں نال اپنے پیغمبر نو خود پانی پلاواں سونے جے تسی بے ادبی نہ سمجھو تے میں پانی اپنے ہتھاں نال تانوں پلانا چاہنا آپ فرماندے نے عثمان جے تم مینوں اپنے ہتھاں نال پانی پلانا چاہنا ہے میں رب دا رسول تیرے ہتھاں وچوں پانی پین واسطے تیار ہاں او سونےو کنا پیارا منظر ہوئے گا جدوں پلان والا پانی عثمان ہوئے گا پین والا نبی سلطان ہوئے گا جدوں ہاتھ عثمان دے ہون گے ہونٹ نبی سلطان دے ہون گے میرے نبی نے عثمان دے ہتھاں وچوں پانی پیتا ہے پانی پیون تو بعد میرے پیغمبر نے فرمایا عثمان اج دا وقت بھی یاد رکھ اج دا ٹائم بھی یاد رکھ اج ہاتھ تیرے سن ہونٹ میرے سن اج تو مینوں پانی پلایا ہے عثمان کل قیامت دا دن ہوئے گا اللہ مینوں حوض کوثر دے چھڈے گا اوتھے عثمان ہاتھ میرے ہون گے ہونٹ تیرے ہون گے تو میرے حوض تے آئے گا میں تینوں حوض کوثر دا پانی پلا دواں گا ہائے عثمان پھر جناب او دن بھی آیا ہے رب دی دھرتی نے عثمان نو ڈھیر ہوندیاں بھی ویکھیا عثمان سخاوت کرن والے نو مدینے دے اندر پانی بند کر دیتا گیا ہے باغی کہندے نے عثمان نو قتل کر دینا ہے کوئی کہندا عثمان نو جناب بدر کر دینا عثمان نو کٹ دینا ہے کدو اسلام نو پڑدا چڑھدا ویکھ دیا مسلماناں نو چڑھدا تے اسلام نو پھلدا پھولدا ویکھ دیا کدو کافراں دے کولوں ایک گل برداشت ہوئی ہے انہاں پروپیگنڈا کیتا ہے جناب عثمان غنی نو شہید کر دیتا جائے عثمان تے اسلام نو بلند کر رہا ہے حضرت عثمان غنی سارے جناب جننے بھی باغی نے کافر نے کٹھے ہو گئے آئے کہ دن عثمان نو اس موسم دے اندر شہید کران گے عثمان نو قتل اس جناب موسم اندر کران گے جدو سارے لوگ مکے وال مدینے تو ٹر جان گے سارے لوگ حج تے چلے جان گے سارے جناب مسلمان حج دی کردن مکہ مکرمہ دے اندر پہنچ جان گے عثمان ایتھے موجود ہوئے گا مدینہ ویلا ہو جائے گا عثمان نو قابو کرنا آسان ہو جائے گا سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ نو مسجد نبی اندر خطبہ ارشاد فرما رہے نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو خطبہ پڑھان دیا باغی کھلر کے بہ گئے نے پوری مسجد نبی اندر کوئی ادھروں بول پیا کوئی ادھروں بول پیا کوئی ادھر اٹھیا تے کوئی ادھر اٹھیا کوئی ایس نکر وچ اٹھیا کہ عثمان اسی تیرا خطبہ نہیں سننا اسی تیرا خطبہ نہیں سننا اسی تیرے پیچھے نماز بھی نہیں پڑھنی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ فرماندے نے دسو میرا قصور کی ہے
کہندے نے گل سن عثمان خلافت چھڑ دے خلافت چھوڑ دے پھر اسی تیرے پیچھے جمعہ بھی پڑھاں گے نماز بھی پڑھاں گے حضرت عثمان نے غنی فرماندے نے مینوں خلافت دی تے لوڑ کوئی نہیں مینوں اپنے پیغمبر دی حدیث دے اوتے عمل کرنا ہے جمعے دا خطبہ سیدنا عثمان غنی نو نہ پڑھان نہیں دیتا میرے پیغمبر دی او چھڑی جڑی میرے پیغمبر پکڑ کے جمعے دا خطبہ ارشاد فرمایا کردے سن انہاں پاگیاں نے عثمان دے ہتھوں منبر تو کھڑیا جناب چھڑی پکڑی ہے چھڑی نو جناب دیوار دے نال ماری ہے چھڑی ٹوٹ گئی ہے اوے ظالمو میرے پیغمبر دی نشانی اج انہاں نے توڑ دتی ہے مسجد نبی دے اندر حضرت عثمان غنی گھر چلے گئے حضرت عثمان غنی رضی اللہ تعالی ایک کہندے نے گل سن خلافت چھڑ دے خلافت چھوڑ دے خلافت چھوڑ دے حضرت عثمان غنی فرماتے نے مینوں خلافت دی تے لوڑ کوئی نہیں مینوں اپنے نبی دی حدیث دے اوتے عمل کرنا ہے میرے پیغمبر نے زندگی دے اندر بات کیتی سی عثمان اللہ تینوں ایک جبہ پہنائے گا میری ممی لوگ تینوں مجبور کرن کے لیکن وہ جبہ نہ اتاری ایک اللہ تینوں قمیض پہنائے گا وہ خلافت دی قمیض ہے حضرت عثمان غنی فرماتے نے مینوں خلافت دی تے لوڑ کوئی نہیں میرے پیغمبر نے مینوں حکم دیتا سی لوگ تیرے تے ظلم بھی کرن گے لیکن خلافت نہ چھڑی حضرت عثمان غنی فرماتے نے تسی جنہ ظلم کر سکتے ہو کر لو پر میں خلافت نہیں چھڑ سکتا میں پیغمبر دی حدیث نہیں چھوڑ سکتا اور جناب عثمان غنی چھت تے چڑھ گئے نے کہندے نے گل سنو بندہ اسلام تیناں گلاں دی وجہ تو بندے نو قتل کرن دا حکم دیندا ہے بندہ مسلمان ہوے نا مسلمان ہو کے مرتد ہو جائے اسلام نے مرتد بندے نو قتل کرن دا حکم دیتا ہے میں تے مسلمان ہاں مرتد تے نہیں دسو مینوں کیوں مار دے پے جے دوسرے نمبر تے بندہ مسلمان ہوے مسلمان ہو کے بندہ زناکاری کرے بدکاری کرے تے اسلام نے بدکار بندے نو جناب قتل کرن دا رجم کرن دا حکم دیتا ہے میں تے عثمان اسلام تے اسلام رہ گیا میں تے کدی اسلام قبول کرن تو پہلا بھی زناکاریاں نہیں کیتیاں دسو مینوں کیوں مار دے پے جائے تیسرے نمبر تے بندہ مسلمان ہوے مرتد ہو جائے دوسرے نمبر تے جناب زناکاری کرے تیسرے نمبر تے بندہ مسلمان ہو کے کسے نو قتل کر دے قتل دے بدلے اندر قتل کیتا جاندا ہے میں تے قتل کرنا تے دور دی گل ہے میں تے عثمان نے اج تک کسے دے منہ تے تھپڑ بھی نہیں ماریا دسو مینوں کیوں مار دے پے جے کہندے نے گل او ہوئی ہے جڑی اگے کیتی ہے خلافت چھڑ دے حضرت عثمان غنی فرماندے نے میں نبی دی حدیث نہیں چھوڑ سکدا کہندا پھر کہندے نے پھر جنگ واسطے تیار ہو جا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو اپنی بیوی نائلہ نو بلایا نائلہ نو بلا کے نائلہ گل سن میرے واسطے پجامہ سی دیتا جائے حضرت عثمان غنی نے روزہ رکھیا روزے دی نیت کیتی ہے کھان نو بھی کچھ نہیں پین نو بھی کچھ نہیں حضرت سیدنا عثمان غنی نے روزہ رکھیا ہے روزے دی نیت کیتی ہے تے دن آرام پہ کر دینے غسل فرمایا خواب آیا خواب دے اندر غالباً 18 ذوالحج جڑا کل دا دن آن والا ہے کل دے دن میرے عثمان نے مدینے اندر آخری دن گزارے آئے اور اسلام دی خاطر پیغمبر دی حدیث دی خاطر اپنی جان نو قربان کیتا ہے 10 تو پیغمبر دی خاطر جان قربان کر سکنا ہے اسی تے 100 حدیثاں دھینکڑیاں حدیثاں نو اپنے قدماں دے نیچے رول کے چلے جانے ہاں پیغمبر دی پرواہ نہیں کر دے لیکن عثمان نو ویکھو نا ایک حدیث دی قتل بدلے اپنی جان قربان کیتی ہے حضرت سیدنا عثمان نو خواب آیا ہے خواب اندر نبی پاک نال ملاقاتاں ہوئیاں نے میرے نبی فرما رہے نے عثمان آجڑا مدینے دے اندر تو روزہ رکھے آئے روزہ کے تو اپنے نبی محمد نال افطار کرنا میں تو اپنے نبی نال افطار کرنا ہے صلی اللہ علیہ وسلم ادھر جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ نو خواب جاگ آئی ہے تے بیوی نائلہ نو بلایا ہے نائلہ انج کر میرے واسطے پجامہ سی دیتا جائے تاکہ جدو میرے تے کوئی مینوں انج لگدا ہے میری شہادت دا وقت قریب آ گیا ہے مینوں انج لگ رہا ہے میری شہادت
شہادت دا وقت قریب آ گیا ہے. حضرت نائلہ نے پجامہ سیتا. فرماندے نے مینوں مینوں میں جدوں کہ جناب میرے تے غیر مسلم جدوں جناب میرے تے مسلماناں تے باغی جڑے جناب تفرقے اندر نے جڑے فتنے اندر نے جدوں میرے تے حملہ کرن گے میرا ستر ننگا نہ ہو جائے. امنا حیادار عثمان, امنا میرے پیغمبر دا غیرت والا عثمان سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ چھت دے چڑھے نے اور قرآن پاک پہ پڑھتے نے فاسا یکفیکہم اللہ. میرا عثمان رب دے قرآن دیاں تلاوتاں کر رہا ہے. باغی اتے چڑھے نے چھت تے. حضرت عثمان غنی کو قرآن پاک دا نسخہ کھولے آئے. قرآن پاک نے ایک سائیڈ تے انہوں نے مار دیتا ہے. حضرت عثمان غنی نے ایک ظالم نے لاٹھ ماری ہے. اس لاٹھ دے جناب زخم نال حضرت عثمان غنی دا سر پھوٹ گیا ہے. بی بی نائلہ رو کے چیخا مار کے اگے ہو گئی ہے. او ظالمو ظلم نہ کرے آجے, نبی دا دورہ دما دے, ظلم نہ کرے آجے. سیدہ نائلہ اس ظالم دی تلوار دا دوجا وار جناب عثمان تے بلند ہو جائے. بی بی نائلہ اپنے دونوں ہاتھ اگے کر دیتے نے. عورت ذات سی کی کر دی, عورت ذات سی کی کر دی اپنے خامد تے ہون والے حملے نو بچان دی خاطر. بی بی نائلہ نے انج کر کے دوویں ہاتھ اگے کر دیتے نے. دعا کرو اللہ بیویاں دوے تے نیک دوے نا جڑے خامداں دے دکھاں تے سکھاں دے وچ جناب شریک ہو جان. بی بی نائل ظالم دی تلوار دا دوجا وار بلند ہو جائے. حضرت بی بی نائلہ دیاں تین انگلیاں کڑدا عثمان دی گردن تے چلے ہے. حضرت عثمان غنی شہید ہو گئے نے. وڈے تو بڑا دشمن کی کردا ہے اوے بندے نو مار دے تے دشمنیاں مک جاندیاں نے, بندے نو قتل کر دیندا تے دشمنیاں مک جاندیاں نے. لیکن عثمان دے کنے بدبخت دشمن سن. عثمان نو شہید کرن تو بعد بھی نہ ظالماں دی نفرت جڑی ختم نہیں ہوئی. اے ظالم ایک اگے آیا ہے, انہیں جناب عثمان نو شہید ہویا پیا منہ تے تماچا ماریا ہے. حضرت عثمان غنی رضی اللہ تعالی داڑھی نو شہید ہویا انج کر کے پکڑ کے کھچن لگ گیا. بی بی نائلہ رو پئی ہے او اے ظالمو ہن تے میرا عثمان شہید ہو گیا ہے, ہن تے ظلم نہ کرو, ہن تے عثمان تے زیادتی نہ کرو. حضرت امام محمد رحمہ اللہ فرماتے ہیں کہ میں مسجد حرام دا بیت اللہ دا طواف کر رہا. ایک بندہ بی بی نائلہ نے پھر ہاتھ بلند کر لینے, اللہ جن نے میرے عثمان نو شہید ہویا پیا منہ تے تھپڑ مارے آئے, اللہ جن عثمان نو میرے نو شہید ہویا پیا منہ تے تھپڑ مارے آئے, اللہ امنا اس ظالم دے ہاتھ شال کر دے, اللہ دے گناہ معاف نہ کری تینو اکھاں تو انیا کر دے. امام محمد بن سیرین فرماتے نے میں طواف کر رہا ہوں خانہ کعبہ دا, ایک بندہ میرے پیچھے پیچھے طواف پیا کردا ہے, نالے طواف کر رہا ہے نالے رو رہا ہے نالے اچھی اچھی آواز بلند کر رہا ہے, کہندا ہے اللہ مینوں معاف کر دے, اللہ مینوں معاف کر دے, پر مینوں یقین ہے تو مینوں کدی معاف نہیں کرے گا. اللہ تو مینوں معاف کر دے, پر مینوں یقین ہے تو مینوں کدی معاف نہیں کرے گا. امام محمد فرماتے نے میں پیچھے مڑ کے ویکھیا ہے مدینہ مکہ مکرمہ تے خانہ کعبہ دا بیڑا ہے. حضرت امام فرماتے نے او اللہ دیا بندے او کیویں دی دعا پیا کرنا ہے خانہ کعبہ دے اندر, اے تے او رب دا کاری جتھے بندہ گناہاں دا لپڑے آوے تے اللہ معافیاں معاف کر دیندا ہے, معافیاں عطا کر دیندا ہے. تو کعبے وچ کھلو کے کہندا پیا اللہ مینوں معاف کر دے, پر مینوں یقین ہے تو مینوں معاف نہیں کرے گا. کہندا جناب گل سنو نا, جدوں میں اوہی میں بندہ واں جن عثمان دے منہ تے تھپڑ مارے سی, میں او بندہ واں جن عثمان شہادت دے وقت منہ تے چپیڑ ماری سی. تے بی بی نائلہ نے 3 دعاواں کیتیاں, ا ویکھو 2 قبول ہو گئیاں نے, اکھاں تو بھی میں انا ہو گیا تے ہاتھ بھی میرے شل ہو گئے نے. تے بھی مینوں یقین اللہ بی بی نائلہ دی تیجی دعا
دعا بھی قبول کرے گا، اللہ میرے گناہ معاف نہیں کرے گا۔ ہن لوگ عثمان بڑے تو بڑا دشمن، ہن عثمان نو انہاں نے معاف نہیں کیتا، مدینے اندر دندنام دے پھردے نے، بکواس پہ کر دے نے، آخے عثمان نو کفن نہیں دین دینا، عثمان نو غسل نہیں دین دینا، عثمان نو قبرے نہیں پہن دینا۔ بیبیاں نے جدو امت دیاں ماواں نے، جدو میرے نبی دیاں بیویاں تے امت دیاں ماواں نے گل سنی ہے، آخے عثمان نو کفن نہیں دین دیندے پہ، عثمان نو غسل نہیں کران دیندے پہ۔ میرے نبی دیاں بیویاں نے اعلان کر دیتا ہے، آخے عثمان نو اگر غسل نہیں دین دیتا جائے گا، عثمان نو قبرے نہیں پہن دیتا جائے گا، اسی محمد دا حرم، اسی محمد دیاں بیویاں اپنے گھراں چھڑ کے تے باہر بازاراں وچ آ جاواں گیاں، اسی احتجاج کراں گیاں۔ ایک واگی پیچھے ہو گیا نے، ہن رات دے عثمان غنی رضی اللہ تعالی کو فن دتا گیا ہے، رات دیاں تاریخیاں اندر عثمان نو بقی قبرستان اندر دفن کر دتا گیا ہے۔ میرے دسن دا مقصد اے وے، عثمان ایک حدیث دی بدلے، ایک حدیث نو منن دے بدلے نہ جناب ظلم برداشت کیتا ہے۔ حدیث من لئیے کفن نہیں دین دیندے پہ، حدیث من لئیے جناب غسل نہیں دین دیندے پہ، حدیث من لئیے عثمان دے جناب جنازے تے پتھر برسان دے پہ نے۔ ہائے سونےو اے او لوگ عثمان نال چلن والے، زیادتی کرن والے آج تک جناب مذہب اسلام اندر فتنہ پا رہے نے۔ گل سنو سونےو، میرے پیغمبر دے عثمان نے تے ایک حدیث دے بدلے جام دیتی ہے، تے ساڑھے مسلمان کئی حدیثاں چھڑے پھر دے نے، کئی نبی دے فرمان چھڑی پھر دے نے، پرواہی کوئی نہیں۔ یاد رکھو، یاد رکھو، میرے پیغمبر نے قیامت والے دن اون دے نال ملاقات بھی کرنی کوئی نہیں جڑا نبی دی حدیث منن والا نہیں ہوئے گا۔ بات کہندے نے ایک حدیث آندی نا، ایک ہی آندی ہے نا، تے حدیث نو منن واسطے کوئی 100 حدیثاں دی ضرورت ہے؟ میرے نبی دی ایک حدیث بھی آ جائے، میں گل ختم کراں کیونکہ جمعہ دا وقت ختم ہو رہا ہے بلکہ ہو چکے ہے۔ میرے پیغمبر دی حدیث ایک بھی آ جائے تے ایک بھی من لینی ہے، بولی ایک بھی من لینی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹخنیاں تو اتے سلوار رکھنی ہے اور کسے مسلمان پرا نال ظلم نہیں کرنا۔ یہ حدیث ہے نبی پاک دی، جتھے نبی پاک نے فرمایا نا جڑا بندہ 5 نمازاں پڑھے گا او دی بھی جنت پکی ہے، جڑا بندہ قرآن پڑھے گا او دی بھی پکی ہے، تے جڑا بندہ جناب مسلمانہ دا حق کھاندا ہے او دی بھی جنت پکی ہے، جڑا مسلمانہ دا حق کھا جائے او دی بھی پکی ہے۔ کئی بھیناں دا حق کھائی جاندے نے، کئی بھراواں دا حق کھائی جاندے نے۔ ایک میں حدیث اگے بھی پڑھی ہے تے مینوں 4 بینکاں دی کرتوت یاد آ گئی ہے، 4.5 بینکاں دی۔ عثمان نے تے ایک حدیث دے بدلے جان دیتی گئے، او انہاں ظالماں دی جرت، انہاں نے سود تے چیلنج کیتا ہے، سود تے۔ میرے پیغمبر دے صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے، نبی پاک نے فرمایا سود لین والا بندہ، سود دین والا بندہ، سود لین والا تینے لامتی نے۔ سود لین والا بھی پاویں وابی لوے، پاویں سنی لوے، پاویں سمیع اللہ ساجد لوے، پاویں کوئی ہور لوے، سود لین والا بھی ملون ہے۔ تے اللہ جاندا بڑے بڑے وابی سود لیندے نے، بڑے بڑے سنی صاحب سود کھاندے نے۔ تے میں اللہ دی قسم اٹھا کے کہنا، میں ایسے ملوٹیاں تے مولویاں نو تے وہابیاں تے سنیاں نو جاننا جنہاں سود تے گڈیاں کڈائیاں نے، سود تے۔ پھر کہندا رب ساڈی سندا نہیں، تیرا منہ ہی جدا نہیں رب تیری سنے۔ نبی پاک فرماندے نے جس قوم دے اندر 2 گناہ عام ہو جاندے نے پھر انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے۔ او کیڑا کیڑا ہے؟ میرے پیغمبر فرماندے نے جس قوم دے اندر زناکار عام ہو جاندے نے انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے۔ جس قوم دے اندر سود خور عام ہو جاندے نے پھر انہاں نے اللہ دے عذاب نو دعوت دیتی ہے۔ اگلی حدیث سنو، میرے نبی فرماندے نے سود دے 73 درجے نے۔ کنے درجے نے؟ 73۔ صاحب بینکاں نے چیلنج کیتا ہے کہ نہیں کیتا؟ پتا ہے گا تو انہوں سمی صاحب تو انہوں دے پتا ہے گا
کیتا ہے کہ نہیں؟ ڈوب کے مرن دا مقام ہے، لا الہ الا اللہ والا ملک ہے تے چیلنج بینک پہ کر دین بھی سود جڑا سانو کیوں نہیں رکھن دیتا جا رہا، کیوں نہیں لین دیتا جا رہا؟ میرے پیغمبر فرماندے نے سود دے 73 درجے نے تے سارے انہوں چھوٹے درجے دا سود ہے۔ جنہیں سود تے رقم لئی سود کھاتا اس بندے نے اپنی ماں نال نکاح کیتا ہے۔ ہن دسو بھی اس تو بڑا جرم ہو سکتا ہے؟ دعا کرو اللہ پاک سانو معاف کر دے، آمین کہتے ہیں۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔